سمجھ آئی کہ نہ آئی؟ لوکاں کولوں ایہہ ڈیمانڈ نہ کرو بئی میری عزت کیوں نہیں کردے، میں آواں تے کھلوندے کیوں نو، مینوں اچی کرسی کیوں نو دیندے، مینوں نیواں کیوں بہایا جے۔ اک واقعہ عرض کرنا۔ اک بزرگ سن تے اک بندہ اوہناں دا مرید ہویا۔ اوہ بندہ ذرا بڑا آدمی سی۔ جدوں اوہ مرید ہویا تے پیر صاحب کول گیا، اوہ جتھے دوجے لوک بیٹھے سن، اوتھے ہی اوہناں نوں وی بٹھایا، جتھے دوجے پئے کھاندے سن، اوتھے ہی اوہناں وی کھوایا۔ تے اوہدے دل وچ خیال آیا بھئی پیراں نوں میری مقام و مرتبے دا پتہ کوئی نہیں، میں کون ہاں۔ اک واری ایہناں نوں سدنا اوتھے تے ایہناں نوں کھانا کھوینا، ایہناں نوں پتہ لگے۔ اس آکھیا، سرکار، دعوت the time دیو۔ تو درویش اوہ ہوندا ہی نہیں جیہڑا بندے دے، اپنے مرید دے دل دے خیالات نوں نور فراست نال، رب دی عطا نال پہچان نہ لوے۔ اتقوا عن فراسة المؤمن، فراست حاصل ہوندی ہے مومن۔ تو سرکار نے جدوں ویکھیا تو اوہناں فرمایا، ٹھیک ہے، پر ساڈیاں دو شرطاں نیں۔ کی؟ فرمایا، کھانا اسی اپنی مرضی دا تے باہنا وی اپنی مرضی دا۔ کھانا وی ساڈی مرضی دا تے باہنا وی۔ اس آکھیا جی، دل وچ سوچیا، میری ساری کوٹھی بڑی، مکان بڑا سوہنا ہے، جتھے دل نے بہہ جانا۔ تے میں جتنے ساڈے علاقے چ کھانے ہن، رواج ہے، میں سارے پکا چھڑساں، جیہڑا دل نے کھا لین۔ اس آکھیا، دوویں منظور نیں۔ اوہ گھر آیا، اوہ ساریاں بیلیاں دوستاں نوں سدیا، جیویں ایہناں دسیا کہ یار محفل ہے، بزرگاں آؤنا ہے، تو اوہ فیر اللہ والے سن اصلی، صحیح سچے کھرے لوک۔ دسیا بھئی میرے بزرگ آ رہے نیں، آیا جے تسی۔ سارے لوک آ کے بیٹھے، اتوں بزرگ آ گئے۔ جتھے بندیاں جتیاں لاہیاں سن، اوتھے بہہ گئے۔ ایہہ فیر گل ہوئی سی بھئی باہنا اپنی مرضی نال۔ جتھے لوکاں جتیاں لاہیاں سن، اوتھے بہہ گئے۔ ہن اوہنوں ایہہ کہہ تے سکدے ہی نہ بھئی جی ایدے اتاں بہو۔ اوہناں اوتھے فیر انج صفاں سدھیاں کیتیاں، لو جی لنگر شریف لیاؤ۔ اوہناں لنگر شریف، بڑے بڑے کھانے لیا کے رکھے۔ اوہناں اپنی جیب وچوں روٹی سکی کڈھی تے کھان لگ پئے۔ کھا کے تے اوہناں دعا خیر کیتی، گھر ٹر گئے۔ اوہ سمجھیا بھئی لگدا ہے سرکار میرے نال کوئی ناراض نیں۔ اوتھے چلا گیا فیر کدے تے عرض کردا بھئی سرکار، میں تہانوں بڑی محبت نال بلایا سی تے تسی ایہہ عمل کیتا ہے تے مینوں لگدا ہے سرکار ناراض سی نو۔ آپ فرماندے نیں، ناراض نہیں، تیری ساڈی گل ہوئی سی، اسی دے مطابق گئے ہاں، لیکن اک تینوں مسئلہ سمجھانا ہے۔ اسی جتیاں والی تھاں تے بیٹھے ساں، دوجے سارے بندے تسی قالین تے تے اچھی جگہ تے بیٹھے سو، فیر تہاڈا پیر کون سی؟ اس آکھیا، جی اوہ تے تسی آؤ۔ آپ فرماندے نیں، میں جو نیویں تھاں تے بیٹھا تے تسی چنگی تے بیٹھے آؤ، فیر مقام بدلیا کیوں نہیں؟ ایہدا مطلب اے کہ بندہ نیواں بہوے یا بندہ اچا بہوے، ایہدے نال بندے دی اصل نہیں بدل سکدی۔ اوہ اوتھے ہی رہندی ہے جتھے جوگا بندہ ہوندا ہے۔ اگر تہاڈے اندر کوئی کوالٹی ہے نا، تے یا تے اوہ کوالٹی ہی نہیں، تے جے کوالٹی ہے تے فیر اوہ خود منوا لوے گی، تہانوں اعلان کرن دی ضرورت نہیں۔ کدی عطر دا تعارف کران دی وی ضرورت ہوندی، اوہ بڑی اچھی عطر ہے۔ سعدی فرماندے نیں، عطر آن باشد کہ خود ببوید، نہ کہ عطار بگوید۔ توں ڈھکن تے کھلن دے، آپے پتہ لگ جانا ہے عطر کس دا ہے، ایہہ کی چیز ہے، ایہدی کوالٹی کی ہے، دسنے دی کیہڑی۔ میں مثال دینا، ہن ایتھے بہہ کے تسی اعلان کردے رہو، شیخ الحدیث، شیخ القرآن، شیخ التفسیر، شیخ الحدیث، فلاں، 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 تے جدوں میں بولنا ہے، بندیاں نوں پتہ آپے لگ جانا ہے میں کنے کو جوگا ہے۔ تہاڈیاں بولیاں دا کی فائدہ؟ تسی بڑا تعارف ہی بڑھا چڑھا کے کراندے رہو، تے جدوں میں بولنا، اوہناں نوں پتہ نہیں لگ جانا؟ پنج پڑھیا ہے بندہ، تے اگے بہا چھڑیا نے، تب لگے ہے، چپ کر کے سنی جاؤ۔ تو تعارف دا فائدہ تے نہ ہویا۔ تعارف اوہ ہے جیہڑا بندہ خود کروائے۔ اوہ آہندے نہیں آ سٹیج سیکرٹری، بھائی، آپ اپنا تعارف ہوا بہار کی ہے، بہار دی ہوا تے اپنا تعارف خود دے۔ سو اے عزیزانِ من، اپنے نفس نوں انہاں چیزاں توں بچانا چاہیدا ہے۔ اپنے نفس نوں انہاں چیزاں توں بچاؤ کہ سانوں منیا جائے۔